میرا اللہ قرآن تیرے چاچا الحمدللہ رب العالمین۔ اللہ فرماتا تمام تعریفاں اس مالک کائنات دے جڑا تو جہاں جہاں نے آیا ہے جڑا بڑا مہربان تے رحم کرنے والا مالک یوم الدین، جڑا قیامت والے دن روز جزا دا مالک ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ تیری ہی مدد کرنے اللہ سے تیرے مدد مانگنے اہدنا الصراط المستقیم۔ اللہ سانو صراط مستقیم کا راستہ دکھا دے، صراط الذین انعمت انہاں لوکاں دا راستہ دکھا دے جنہاں لوکاں تے تیرے انعام ہوئے نے، علیہم خیر المغضوب۔ اللہ انہاں لوکاں دا راستہ نہ بخشے جنہاں تیرا غضب ہویا ہے، جنہاں دے تو ناراض ہوئے مولا، جنہاں دے تیرے عذاب ہوئے نے، اللہ انہاں دا راستہ نہ بخشے علیہم ولا الضالین۔ اللہ انہاں دا راستہ بھی نہ دکھائی جڑے گمراہ ہو گئے نے، جڑے رستے تو ہٹ گئے نے، جنہاں نے گمراہی دا راستہ اختیار کیتا ہے، اللہ انہاں کو